مفسرین نے بنی اسرائیلی روایت بیان کی ہے، ملکل موت نو پوچھیا گیا بھی تینوں بھی کدی کسی دی جان کڈن لگیاں رحم آیا ہووے؟ تیری ڈیوٹی ہے کدی رحم آیا وے؟ تے نے کہا ہاں مینوں 2 دفعہ ترس آیا، مینوں 2 دفعہ رحم آیا، جان کڈ لگیا۔ کدوں؟ کہنے لگا اللہ تعالی مینوں آرڈر دیتا جا فلاں جگہ تے چلا جا تے ایک خاتون انہیں اپنا بچہ چھاتی نہ لگایا ہے تے دودھ پئی پلان دیئے ماں دی جان کڈ لے۔ تے میں جدو ماں دی جان کڈ لگا تے میرے دل وچ رحم آیا اس بچے دا کی بنے گا جڑا دودھ پیا پیندا ہے۔ ایک ادو رحم آیا، ایک مینوں ادو رحم آیا جدو میں قارون دی جان کڈن لگا، قارون دی جان کڈن لگا۔ ادو کدو تینوں رحم آیا؟ کیوں؟ میں اس یہ سوچیا ساری زندگی دا مال قارون نے کٹھا کیتا، ساری زندگی دا مال ہیرے جواہرات درہم دینار سونا چاندی سب جمع کر کے تو نے ایک بڑا عالی شان محل بنایا تے محل بنا کے کہیں دے پتہ نہیں رب نے جنت دینی ہے کہ نہیں، میں اپنی بنا لئیے۔ قارون کہیں دے میں اپنی جنت بنا لئیے تے جدو رکھیا نہ وچ پیر ایک پیر اندر ایک باہر، اللہ فرماندے نے جا جان کڈ لے۔ تے جدو میں دی جان کڈ لگا تے مینوں تھوڑا جا رحم آیا، ساری زندگی دا جو مال کٹھا کر کے لگا ہے چلو کو 2-4 منٹ وچ پھر لیندا ویکھ لیندا۔ اللہ فرماندے نے گل سن ملکل موت، او بی بی او ماں جدی جان کڈی ہو، او ماں دا جڑا بچہ سی او بچہ ہے قارون سی، اسی پالیا، اسی محبتاں کیتیاں، اسی پیار کیتا، ماں دا سایہ لے کے اپنے سائے تھلے پاڑیا، مال بھی دیتا، دولت بھی دیتی، درخم بھی دیتے، دینار بھی دیتے، اور پکھا نہیں مرم دیتا اینو، ماں دے دودھ دی پکھ دے کے تے ساریاں پکھا مکا دیتیاں دیاں، اینا مال دیتا، اینا مال دیتا کہ جدا حساب کوئی نہیں، تے جدو اسی دیتا تے ساڑے خلاف ہی اٹھ کے کڑا ہو گیا ہے، سارا مال کٹا کر کے محل بنا کے کہندہ ہے میں جنت بنا لئیے، جدو ایک قدم رکھے وچ ایک رکھے باہر کھچ جانے دی تاکہ قیامت تک آن والے لوگانوں پتہ چل جائے گل مال نل نہیں بن دی، گل نیک مال نل بن دیئے۔ مال دی کی حیثیت آج تیرا کل میرا پرسوں کسی اور دا، مال دی کوئی قدر نہیں ویر جی۔ میں اکثر گل سنا کر اے توڑا فیصل آباد شہر ہے نا، یہ تو لاہور جائیے رستے شہر ہوندہ نا کھرڑے آلا، سارے نو پتا ہے پرانا واقعہ کبھی 35 سال پہلے دا، کھڑیاں والا دندر ایک بڑا زبردست ایکسیڈنٹ ہویا، کچھ بندے مر گیا کچھ زخمی ہو گئے، مر جان والے دیاں ڈیڈ باڈیاں سیڈ تے لگائیاں گئیاں، ایک بابا مریا اس حادثے دے اندر، اعلانات ہو گئے پنڈاں دے اندر لوگو بڑا وڈا ایکسیڈنٹ ہو گیا، بندے بڑے مر گیا، میتاں پچھان کے لے جاؤ، لوگ آ گئے اپنی اپنی میتاں پچھان کے لے کے جا رہے نے، شاماں پہ گئیاں، ایک بابے دی میت پئیے، کوئی نہیں جانن والا آیا، بابے کوئی نہیں جانن والا آیا، کوئی نہیں او دی شناخت کرن والا آیا، علاقے دے لوگاں سوچیا میت بسیدہ ہو رہی ہے، ایدہ کو حال کریے، وہ آپس وچ رڑ کو نہ پیسے جمع کیتے، کسی نے 50 روپیہ دیتا، کسی نے 100 روپیہ دیتا، پیسے جمع کر کے اس بابے دے کفن دا کپڑا لے آندہ گیا، بابے نو غسل دیتا، کفن دیتا، جنازہ پڑھیا، لاوارس کر کے دب دیتا، دفن کر دیتا، 4 دن گزر گئے، 4 دنہ تو بعد اس بابے دے ورثہ لب دے پہنچے نے، 4 دنہ تو بعد پتہ لگا ہے جس بابے دے کفن واسطے پیسے کٹھے کیتے گئے سن، بابا 15 مربیاں دا مالک ہے، 15 مربیاں دا وارث مریا ہے، لا وارث ہو کے مریا ہے، وارث شاہ نہ مان کر وراثتاں دا، وارث شاہ فرما دے
وارث شاہ نہ مان کر وراثتاں دا وارث اصل وارث شاہ نہ مان کر وراثتاں دا وارث لا وارث کر کے مار دائی مال دی قدر نہیں ویر جی مال دی قدر ہے مال ایتھے رہ جانے نے مال پنڈا بن کے نال جانیاں نے اللہ اللہ